شروع ہونے والے سن کہ اللہ تعالیٰ دے دین نو غالب کیتا جائے پورے عرب تے، اور ادوں تک غالب نہیں سی ہونا جدوں تک مکہ فتح نہ ہوئے، کیونکہ دین مکے والوں دا چل رہا سی عرب تے، انہاں دی حیثیت سی جڑی کہ منی گئی سی، اور یہ جنگاں دا سلسلہ شروع ہونا سی۔ اس کر کے پہلا ہی دس دیتا ہے کہ جیڑا کسے جنگ دے وچ شہید ہو جاندا انہوں مت سمجھو کہ دی زندگی ختم ہو گئی، انہوں تے اصل زندگی مل گئی ہے۔ کیوں؟ جس نو اللہ تعالیٰ دی رضا حاصل ہو جائے اور آخرت دے وچ انہوں فلاح مل جائے تے اصل زندگی تو انہوں مل گئی۔ اس کر کے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، نہ کیا کرو انہوں نے جڑے اللہ دی راہ چ شہید ہو جان کہ وہ مر گئے نے، بل احیاء، بلکہ انہوں تے اللہ تعالیٰ نے زندگی ہے وہ دیتی ہے، وہ تے زندہ نے، وَلَٰكِن لَا تَشْعُرُونَ، لیکن تسی انہوں دی زندگی نو سمجھ نہیں پاندے۔ یہ دے بارے چ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک شہید ہی ہے اللہ دی راہ چ جڑا سیدھا جنت چ پہنچ جاندا ہے، باقی تے لوگ جڑے نے وہ آخرت دے حساب کتاب دے بعد جنت چ جان گے، لیکن شہید جڑے نے انہاں دی روحاں وہ جنت وچ پہنچ جاندیاں نے، اور اتھے پرندیاں دی صورت وچ اللہ تعالیٰ نے انہاں نوں جسد دے دیندا ہے تے او دے وچ کھاندے پیندے نے اور اللہ تعالیٰ دے نعمتاں تو فائدہ اٹھاندے نے۔ اس کر کے فرمایا اصل تے انہاں نوں زندگی مل گئی، لیکن تسی انہاں دی زندگی دا اندازہ نہیں لا سکتے، تانوں او دا شعور نہیں۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ، اور اسیں تے لازمی ازماندے ہاں اپنے منن والیاں نوں، اور تہاڈے تے بھی ہن ازمائشاں آؤن گیاں۔ من الخوف، ڈر تو، مدینے دے وچ جدوں آئے نے تے ہر ویلے خوف رہندا سی حملے دا، اور چوکنے رہندے سن مسلمان ہر ویلے، تو فرمایا خوف دے نال بھی اسیں ازمانا ہے، والجوع تے بھوک نال بھی۔ تینوں پتہ کہ مدینہ چھوٹی جی بستی سی تے کنے لوگ جڑے نے وہ ہجرت کر کے اتھے آ گئے، تو اتھے کوئی انہیں ذخائر نہیں سن، انہاں نوں اتھے بڑیاں ہی تکلیفاں چلنیاں پئیاں، انہاں چوں بھوک بھی سی، کئی دن تائیں لوکاں نوں کوئی چیز کھان والی نہیں سی ملدی۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا اپنا معاملہ بھی ہے، حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا ہے کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے کدی بھی کوئی 3 دن بھی رج کے نہیں کھادا مستقل، اور کئی واری مہینہ 2 مہینے ساڈا چولہا نہیں سی جلدا، صرف کھجوراں تے پانی تے ساڈا جڑا ہے سارا گزران ہوندا سی۔ تو فرمایا اسی بھوک نال بھی تینوں ازمانا ہے، وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ، اور مالاں دا نقص بھی ہوئے گا، اموال انہاں دے وچ بھی کمی آئے گی تے جاناں دی کمی بھی ہوئے گی، بس ثمرات تے پھلاں چ بھی، کیونکہ ادھروں حکم آ جائے جنگ دا اور ادھروں فصل پکی ہوئے تو انہوں چھڈ کے جانا پیندا سی، وہ بھی نقصان ہوندا سی، پھر جنگاں دے وچ جاناں بھی جاندیاں سن، وہ مال بھی خرچ ہوندا سی۔ تو فرمایا تے اسی تے انہاں ساریاں چیزاں دے نال ہن تینوں ازمانا ہے، وَبَشِّرِ الصَّابِرِينَ، تے بشارت دے دیو انہاں نوں جڑا انہاں چیزاں نوں تے صبر کرن، استقامت کرن، انہاں ساریاں چیزاں نوں چل لین، انہاں دے واسطے بشارت ہے۔ الذین اذا اصابتہم مصیبت، یہ لوگ نے جنہوں انہاں تے کوئی مصیبت آندی ہے، کوئی انہاں تے ابتلا آندی ہے، کوئی چیز انہاں تے وارد ہوندی ہے، قالوا انا للہ و انا الیہ راجعون، تو اسی ویلے پکار اٹھتے نے اسی بھی تے اللہ دی ملکیت ہاں، اگر یہ جاندا رہا تو ساڈا بھی مالک اللہ ہے، وہ دی اختیار چاں، و انا الیہ راجعون، اور وہ دی طرف ہی اسی پلٹ کے جانا۔ یہ ہے کہ جدوں بھی بندہ مومن تے کوئی مصیبت آندی ہے تو دی زبان تے الفاظ آ جاندے نے، انا للہ و انا الیہ راجعون، میں بھی تے اودا ہی ہاں تے او دی ہی طرف پلٹ کے جانا۔ یہ ہے جڑا او دے پھر ایمان نو ظاہر کردا ہے کہ واقعی وہ مندا ہے کہ اتھے کوئی چیز نہیں ہوندی مگر اللہ دے اذن نہ، تے اگر میرے مالک نو یہی منظور ہے تے میں بھی اسے تے راضی ہاں کہ جو بھی نقصان ہویا ہے وہ کوئی اللہ دی مرضی تو بغیر نہیں ہویا، اللہ دی رضا دے نال ہی ہویا، اللہ دے اذن دے نال ہی ہویا، تے اللہ تعالیٰ دا اگر وہ اذن شامل ہے تو مینوں بھی وہ استقامت اور صبر کرنا چاہیے۔ تو فرمایا جدوں انہاں تے کوئی مصیبت آندی ہے تو انہاں دی زبان تے الفاظ آ جاندے نے، اسی بھی اللہ دے ہاتھ وہ دی طرف ہی پلٹن والے ہیں۔ اولئک علیہم صلوات من ربہم ورحمہ، یہ ہے جنہاں تے پھر اللہ تعالیٰ دی مہربانی ہوندی ہے اور اللہ تعالیٰ دی رحمت جیڑی ہے وہ انہاں دے شامل حال ہو جاندی ہے۔ واولئک هم المہتدون، اور یہی ہیں جڑے ہدایت یافتہ، یہی ہے جنہاں نے سیدھی راہ اختیار کر لی۔ ان صفا والمروہ من شعائر اللہ، بے شک صفا تے مروہ جیڑا ہے یہ اللہ تعالیٰ دے نشان جڑے مقرر کیتے ہوئے نے، یہ شاعر نے،
شاعر کہندے کسی چیز نو دیکھ کے تے اللہ یاد آ جائے تے صفا اور مروہ پہاڑیاں جیڑیاں انہاں نو دیکھ کے تے انسان نو یاد آ جاندا ہے حضرت حاضرہ اور حضرت اسماعیل علیہ السلام دا معاملہ کہ کس طرح انہاں نے جدوں بچے نو پیاس لگی تے بھوک لگی تے کس طرح انہاں نے انہاں پہاڑیاں دے اتنے چڑھ کے کوشش کیتی کوئی چیز لبھن دی. یہ ہے وہ نشانیاں جنہاں نوں دیکھ کے انہاں دے صبر اور ثبات دا انسان دے سامنے جڑا ہے واقعہ آ جاندا ہے جہدے نال انہوں ٹھارس بنتی ہے کہ کس طرح اللہ تعالیٰ دی دین دے اتنے استقامت وہ حکم تے چلیا جائے تے اللہ کس طرح پھر بندوبست کردا ہے انساناں دے واسطے انہاں دی روزی دا بھی کہ اللہ تعالیٰ نے انہاں دے صبر دے نتیجے چاہے زمزم جڑا ہے وہ چشمہ عطا کر دیتا اور انہاں دے اتھے وسن دا ذریعہ بنا دیتا. تو فرمایا ان صفا والمروہ من شعائر اللہ یہ صفا اور مروہ پہاڑیاں جڑیاں اللہ تعالیٰ دے نشاناں وچوں نے. فمن حج البیت آوے تمارا جیڑا بھی حج کردا ہے بیت اللہ دا یا عمرہ کردا ہے فلا جناح علیہ ان یطوف بہما تو وہ تے کوئی حرج نہیں کہ انہاں دوہاں دا طواف کرے. ومن تطوع خیرن اور جیڑا بھی کوئی بھلائی جیڑا ہے وہ اختیار کردا ہے وہ دے حق وچ بہتر ہوندی ہے. فإن اللہ شاکر علیم کیونکہ اللہ تعالیٰ تا بڑا قدر کرن والا ہے تے ہر چیز نو جانن والا ہے جو بھی وہ اطاعت کردا وہ دی بڑی قدر کردا ہے. یہ وہ چیز کہ لوکاں نوں بعض نوں یہ شک ہو گیا کہ صفا اور مروہ تے بت رکھے ہوئے سن کہ نہ بتاں دی وجہ تو سانوں انہاں دے وچ صحیح کرنی چاہیے کہ نہیں. تو فرمایا تے انہاں نے بعد وچ اختیار کیتے ہے اصل انہاں دا معاملہ جڑا وہ تو اللہ تعالیٰ نے انہاں نوں مقرر کیتا ہے. یہ شہیرے نے انہاں نوں دا طواف کردیا ہویا وہ یاد آ جاندا واقعہ جڑا کہ انہاں دے نال متعلق ہے اور جہدے تو انسان سبق حاصل کردا ہے. ان الذین یکتمون ما انزلنا من البینات بے شک وہ لوگ جڑے چھپاندے نے اس چیز نو جڑی اللہ تعالیٰ نے نازل کیتی ہے سچی گل واضح جڑی ہدایت والہدا اور ہدایت دیاں چیزاں من بعد ما بیناہ للناس اس تو بعد کہ اللہ تعالیٰ نے انہاں نو واضح کیتا لوکاں دے واسطے فی الکتاب اپنی کتاب اولئک یلعنہم اللہ و یلعنہم اللاعنون یہ لوگ نے جنہاں دے اتنے پھر اللہ دی لعنت بھی ہوندی ہے اور سارے لعنت کرن والیاں دی لعنت بھی ہوندی ہے کیونکہ اللہ تعالیٰ جو بھی کتاب نازل کرتا ہے وہ تو انساناں لی ہدایت بھی نازل کرتا ہے. تو جہدے کول بھی وہ علم ہے اگر وہ کسی مطلب دی خاطر انہوں ظاہر نہیں کرتا لوکاں نوں صحیح مطلب نہیں دسدا انہوں نے صحیح نہیں پہنچاندا تو یہ سب تو بڑا جرم ہے جڑا انسان کردا ہے. اپنے دنیا دے تھوڑے جے فائدے لیے وہ حق نوں چھپا لیندا ہے تو پھر وہ تے اللہ دی لعنت بھی ہوندی ہے اور سارے لعنت کرن والیاں دی یعنی اللہ دے فرشتیاں دی بھی اور اللہ دے نیک بندیاں دی بھی. الا الذین تابوا واصلحوا سوائے تے کہ جڑے توبہ کر لین واصلحوا پھر اپنی اصلاح کر لین وبینوا اور جیڑی انہاں چیز چھپائی ہوئی سی انہوں بیان کرن انہوں واضح کرن فاولئک اتوب علیہم تو جیڑا یہ روش اختیار کردا پھر میں دی توبہ قبول کردا میں بھی اس تے اتنے رحمت کر دینا وانا التواب الرحیم تو میں تے ہاں ہی توبہ قبول کرن والا تے رحم کرن والا. ان الذین کفروا وماتوا بے شک وہ لوگ جنہاں نے کفر کیتا نہیں منیا اللہ تعالیٰ نو دیاں کتاباں نو دے رسولاں نو اور آخرت نو وماتوا اور وہ مر گئے اسی ہی حالت وچ وہم کفارن کہ وہ کافر ہی سن اولئک علیہم لعنت اللہ یہ ہیں جنہاں دے اتنے پھر اللہ دی لعنت وسدی ہے والملائکۃ اور فرشتیاں دی والناس اجمعین اور ساری انسانیت دی. یہ ہیں سب تو زیادہ اللہ تعالیٰ دے جڑے مغضوب نے جنہاں تے اللہ دا غضب ہوندا ہے تو دی لعنت ہوندی ہے کہ اللہ نے بندوبست کیتا انہاں دی ہدایت دا. اللہ تعالیٰ دے رسول جڑے نے وہ کنی محنت کر کے وہ پیغام پہنچاندے نے اور پھر بھی نہیں مندے پھر بھی دنیا دے فائدے دی خاطر دنیا دے چند دن دے آرام دی خاطر وہ جڑا ہے اللہ دی ہدایت نو قبول نہیں کر دے تو پھر انہاں تے اتنے اللہ دی لعنت ہوندی ہے اور فرشتیاں دی بھی اور سارے انساناں دی بھی. خالدین فیہا پھر وہ اسے ہی لعنت وچ رہندے نے اللہ دے عذاب دے وچ ہی ہمیشہ رہن گے. لا یخفف عنہم العذاب انہاں تو عذاب کدی بھی ہلکا نہیں کیتا جائے گا ولا ہم ینظرون اور نہ ہی وہ کوئی مہلت ملے گی انہوں نے کہ وہ کوئی وقفہ ہے پھر انہوں دا اللہ دا عذاب سدا انہوں دے واسطے رہے گا. وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لوکو تہاڈا معبود ایکو ہی معبود ہے وہی ہے مالک کائنات دا وہی ہے پیدا کرن والا وہی ہے حاکم وہی ہے عبادت دے لائق. لا الہ کوئی عبادت دے لائق نہیں الا هو الرحمن الرحیم مگر وہی جیڑا رحمان ہے تے رحیم ہے جیڑی رحمت ہے جیڑی تہاڈے شامل حال ہے تے اس دنیا وچ مہلت مل رہی ہے
اور وہی ہے جدی رحمت قیامت دے دن تانوں ملے گی۔